رسول دے تسی عبادت کرن والے ہو، کسے ملا دی نہیں، کسے پیر دی نہیں۔ جو شرع دے مطابق ترکڑ تول ہے، اوہدا ادب ہے، تعظیم ہے۔ اگر او شرع دیاں دھجیاں اڑائے، شرع شریف نوں کرے پامال، دین نال کرے غداری، اس غدار دا عوام اہل سنت دے اندر نہ کوئی مقام ہے، نہ عزت ہے، نہ ادب ہے۔ جیہڑے گونگے ہو آکھو سبحان اللہ۔ اچھا، فیسی ملا، ایمان نال دسو، تساں کوئی اٹھ 10 ناں گنو جیہڑے مولوی فیس نہ لیندے ہو۔ چلو، ہک تاں میرا ہو گیا، ست ہور گنو۔ لاہور دے مولوی فیس لیندے نے؟ خانیوال دے، سیالکوٹ دے، ملتان دے؟ آ ویکھ لے عمران ہاشمی، لکھ روپیہ، 70,000۔ ابو کھڑا پتر، کھڑا۔ فون کیتا بستی نوں، کہیا 70,000 بستی ملک دا۔ کاہدا؟ کاہدا بیان؟ جیہڑا عوام نوں لٹنا۔ ٹھیک ہے۔ اج تاں توبہ تائب ہو جاؤ اس وڈی رات وچ۔ جیہڑا ملا فیس مکے گا نا، ہاں، مکے نا۔ کیہڑا بندہ اس وقت بے شعورا بیٹھا جنہوں پتہ گڈی ٹرنی ہے لاہوروں، ایتھے پہنچنی ہے سیالکوٹ، ٹرنی ہے 400 کلومیٹر، ایتھے پہنچنی ہے۔ یار، اینا آن جان دا پٹرول ہے، اینے اوہدا ڈرائیور دا ہے، اینی خدمت ہے، کیہڑا نہیں جاندا؟ او ظالم، توں مفت حلال نوں حرام تاں نہ کر، نہ انہاں دین والاں دا حرام کر، نہ اپنا کر۔ اور نہ او عالم ہے۔ ہن اوتھوں سیالکوٹ چ آوے تے حلیمہ پاک دی ڈاچی سنا جاوے کہ انج ڈاچی تری تے انج کمزور سی۔ انہاں نوں نہیں آمدی ڈاچی۔ ظالما، توں سیالکوٹ چوں آیا ہے۔ ہاں، لوریاں، لوریاں۔ آپاں تاں بیبیاں دے مگر چلن والے نا بابا، آپاں تاں شرع شریف پچھے رکھی ہوئی ہے نا۔ قرآن سلیب تے پیا، صندوق وچ بند پیا، آپاں تاں بیبیاں دے مگر ہے نا جی۔ اللہ خیر کرے گا۔ توجہ ہے سہی۔ اور تیسرا طبقہ، اج عہد کر لے، دو نمبر پیر چھڈ دے، دو نمبر ملا چھڈ دے۔ جیہڑا فیس مکاوے اونوں سد ہی نہ، اپنا پنڈ والا سد لے۔ ایہہ یار قرآن نہیں پڑھدا، ایہہ واقعہ نہیں بیان کردا، ایہہ قرآن حدیث نہیں پڑھ سکدا، اونوں ایتھے پھل لگے نے۔ عوام ہی پئی چاپلوس ہون وچ پاکستانی اخیر کر دے۔ کہیں دی چاپلوسی کرن، مڑ ایہہ نہیں ویکھدے پئے اگوں ہے کی، ایہہ فیر جناب وچ جاندے۔ تیسرا طبقہ، شرابی تے بے نمازی، نعت خون، چھلے مچھے، لونڈے باز، ڈھوئی مراؤن والے۔ جھوٹ بولاں میں گواہ دیاں گا۔ جتنے اتے پانی 70، 80 ہزار فیس والے، انہاں چ لعنت ہے شراب نوں، شراب پینی، بدکاری کرنی، زنا کرنا، تیرے دتے پیسے تے ویلا نال جا عیاشی کرنی۔ ایتھے ٹوپی کیتی کھلے ہوسن، گڈی اچ ماسن ٹوپی۔ لکھ دی لکھ۔ ہاں کتے، ظالمو، انج رسول دی امت نوں جناب جونکاں بن کے چوس رہے ہو۔ نعت خواں بابے نے نعت پڑھی۔ اور قسم خدا دی، سانوں وی پتہ ہے، پکا نمازی بابا۔ کس نوں نہیں پتہ؟ او تہاڈے علاقے دے نہیں جاندے ہو؟ بابا نماز کوئی نہیں پڑھدا؟ پنجے پڑھدا ہے۔ داڑھی شریف، سبحان اللہ۔ پگ شریف، اشراق وی، تہجد وی، تے نعت وی بغیر فیس دے مفت آن کے پڑھدا ہے۔ تے توں اونوں 70,000 اونوں دینا، جیہڑا جناب ڈھوئی مراندا ہے، شراب پیندا ہے، لڑکے رکھدا ہے، گناہ کردا ہے، انہاں نال زنا کردا ہے۔ اس کتے نوں پیسے دے کے نبی دے منبر تے کھڑا کرنا ہے، او تے اس ظالم وچ تے تھلے بہن دے قابل نہیں۔ شراب پی تے جیہڑا بیٹھا، شراب پی کے سٹیج تے ویڈیو پئی ہے نیٹ تے، شراب پی کے تے نعت پڑھ رہے۔ اہل سنت نوں برباد۔